لو جی جناب عالی، چیک کرو ہاں، اوہ بیسن والا نان نال سموسے، ہائے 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 ہائے، تے نال چٹنیاں، نال دودھ پتیاں، تے نال ساڈے بٹ صاحب۔ تے جیہڑا نا کمی اک ای اے کہ بھئی ساڈے ڈار صاحب دی، جیہڑے دیکھ لو ماشاءاللہ کل چلے گئے نیں واپس، تے اج اسی چاہ دے ٹائم تے اوہناں نوں بہت مس کر رہے آں۔ یقین منو بٹ صاحب، تسی ویڈیو تکو گے تے تہانوں پتہ لگ جائے گا۔ اج اسی تہانوں سارا دن ای تقریباً یاد کردے رہے آں۔ تے دیکھ لو چاہ دے ٹائم تے اسی خصوصی میں اج ولاگ اتھوں ای شروع کریے کہ بھئی بٹ صاحب نوں مس کر رہے آں۔ قسم لے لو، بڑا مزہ آندا سی، پر اللہ پاک، ایہہ فیر ہن دنیا دے کی نظام نیں رب نے چلائے، تے اللہ پاک تہانوں صحیح سلامت اپنے گھر پہنچائے۔ میں اجے تسی پہنچے نہیں ہونے اوتھے، تے تک لو اسی ویڈیو بنا رہے آں۔ تے خوش رہو، آباد رہو، اپنی دعاواں یاد رکھو۔ تے پہلاں کر لینے آں ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ تے بٹ صاحب، تہانوں مس کر رہے آں، بہت زیادہ مس کر رہے آں۔ بٹ صاحب وی بہت تہانوں مس کر رہے۔ بٹ صاحب، کی کہندے او؟ صحیح گل اے۔ بٹ صاحب وی پریشان نیں، تہانوں سویر دا پئے یاد کردے نیں گاہے بگاہے۔ تے باقی کوئی نہیں، تہاڈیاں یاداں ایتھے رہ گئیاں، اسی یاد کراں گے۔ تے اوہناں لمحات نال ای تک لو، اج اسی ہن چاہ کپ وی پی لگے جی۔ اج اسی جلیبیاں نہیں لیاندیاں، اج اسی نان لے آندا سی، آکھیا کہ اج نان ای چلے گا۔ تے باقی مترو سنگیو، کہ بھئی جیہڑا جے چاہ چل رہی اے، دودھ پتی دا نظام، نال بیسن والا نان تے نال آلو والے سموسے، اوئے ہوئے ہوئے ہوئے۔ تے موسم جیہڑا نا باہر دا، تقریباً اج تیسرا دن جے تے اج کوئی دھپ جھڑ بنا رہیا جے تے پر ہن تھوڑی جیہی آ کے نا پچھلے ٹائم عطا کرو دھپ جیہی نکلی جے بہترین جیہی کر کے۔ ویدر بڑا اچھا ہویا ماشاءاللہ۔ اساں اے سی چلائے آ، چیک کر لو ماحول جیہڑا نا سمجھ لو کہ گرم ای اجے۔ تے باقی انشاءاللہ تعالیٰ ساڈے اک بڑے اچھے پیارے اور دوست نیں ندیم ڈار صاحب، شاید تسی اگے وی اوہناں نوں دیکھ چکے او، جنہاں نے غالباً عید اپر بکرے شکرے لیاندے سن، تے اوہناں نے ماشاءاللہ بڑی اچھی گارمنٹس دی بچیاں دی دکان بنائی اے، کوئی برانڈ کھولیا اوہناں نے سرکار، بڑا وی آئی پی قسم دا۔ تے اوہناں نے سانوں انوائٹ کیتا، اسی اج جاں گے تے سرکار جیہڑا نا اوہناں نوں مبارکباد وی دیاں گے۔ دوئے نمبر تے جیہڑا نا اوہناں دی دکان دی ویڈیو وی بناں گے، تہانوں لوکیشن وی دساں گے تے سارا وی آئی پی ماحول ہوئے گا۔ تے باقی میں وی نہیں دیکھی اے، اج اوتھے چل کے تہانوں دساں گا بھئی کیہڑی جگہ تے وقوع اے تے کیسی دکان اے۔ باقی سنیا ای اے تے انشاءاللہ باقی ملاں گے، رات نوں جاں گے انشاءاللہ مغرب توں بعد اسی دکان بند کر کے، تے فیر تہانوں انشاءاللہ تعالیٰ اوہ وی ساری اپڈیٹ دیاں گے۔ بڑا مزہ آئے گا اج، بڑی مزے دی ویڈیو ہونے والی اے۔ لو you ہو گیا۔ تے بٹ صاحب نے ادھر کم چکے آ جے، بابا جی دے دبلا کم چلا چھکیا نے کمے نوں۔ بٹ صاحب یاد آکھ لو، سیڈ ہوئے نیں، چاچے نوں یاد کر کے اکھاں چ اتھروں آئے نیں تے یاد کر رہے نیں چاچے نوں، بڑا مس کر رہے نیں۔ تے کوئی نہیں، اللہ پاک خیر کرسی انشاءاللہ۔ ایہہ بٹ صاحب نے پتہ لگنا، ایہناں نے وی سانوں چھوڑ کے یو کے پہنچ جانا چاچے کول ای۔ فیر اسی ایہناں نوں یاد کردے رہنا، بٹ صاحب کتھے ٹر گئے نیں۔ تے کوئی نہیں، اللہ پاک خیر کرسی، ایہہ زندگی دے نظام نیں مترو سنگیو۔ تے اس توں پہلاں نان ٹھنڈا ہو جائے، میں چیک کراں بھئی ہے کیسا اے۔ بسم اللہ الرحمن، پہلا نوالا تہاڈے سامنے، فیر اس توں بعد سانوں اجازت دیویو۔ ایہہ تک لو نوالا، پہلی بائٹ اساں لے لیجے، بڑا چل ماحول والی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اوہ ہو ہو۔ مزہ آ گیا۔ تے باقی ویڈیو دے نال رہو۔ راتی انشاءاللہ تہانوں اوتھے دکان تے لے کے چلاں گے، دساں گے سارا ماحول وی آئی پی۔ لو you ہو گیا۔ Many hours later. میریو سنگیو تے بیلیو، میں پہنچ آیا جیہڑے ساڈے بہت ای پیارے دوست ندیم ڈار صاحب دسیا سی کہ گارمنٹس دی دکان پائی اے، برانڈ لاشا برانڈ جی، لش، لش برانڈ اے۔ تسی نیٹ تے سرچ کر سکدے او۔ ماشاءاللہ اس برانڈ دا اوہناں نے بچکانہ ورائٹی وی اے، وڈیاں دی وی ورائٹی تہانوں ملے گی۔ تے لوکیشن دیکھ لو، سامنے تک لو امین سویٹ جلیبی والا مشہور دے سامنے آ۔ تکو جی حنفیہ سکول دکھاؤ جی ادھر۔ ایہہ حنفیہ سکول اے مدنی محلے، ایہدے بالکل سامنے اپوزٹ۔ ادھروں آؤ جی ذرا، تے ادھروں سارا ماحول دکھاؤ ذرا دوستاں نوں، وی آئی پی قسم دا وی آئی پی ماحول دیکھو سنگیو۔ لش، اگے تسی آپے پڑھ سکدے او کہ لکھیا اے، تے میں تہانوں صرف برانڈ دا ناں ای دس سکنا۔ وی آئی پی دکان اے۔ لک دکھاؤ جی ذرا دکان دی مترا، صحیح طرح ذرا نا پروٹوکول دے کے ماحول دکھاؤ۔ تے ماشاءاللہ آ جاؤ، تہانوں ہن اندر لے کے چلنے آں تے بھائی جیہڑے اونر اوہناں نال ملانے آں تے نال تہانوں ورائٹی وی دکھانے آں۔ ماشاءاللہ برانڈ اے، تسی آکھو گے کہ کیا بات۔ آ جاؤ جی۔ لو سرکار، اسی آ گئے اندر، تے اندر وڑدے ہی ماشاءاللہ تسی ایہہ دیکھو، سب مکمل بچیاں دی مکمل ورائٹی تے سب برانڈ ہے۔ کیہڑا جی؟ لش، لش برانڈ ہے سرکار، VIP تے بہترین پرائس، اعلیٰ کوالٹی، معیار دے وچ کوئی کمپرومائز نہیں ہے۔ تے سرکار تہانوں ورائٹی دکھانے آں، فیر انہاں نال ملانے جا کے تہانوں، انہاں نوں اوتھے ملاں گے نا۔ تسی ایہہ سارا نا، ایہہ دیکھ لو، ایہہ بون بچیاں دے، ایہہ دیکھو تسی ماشاءاللہ، ایہنوں پتہ نہیں کی کہندے نیں، اوہ جو وی گون شون تسی کہہ سکدے ہو۔ ایہہ سرکار جینز دیکھو سرکار، VIP ماحول، برانڈڈ کم، برانڈڈ۔ اگے آؤ، سارا میرا کیمرہ مین تہانوں دکھائے گا بالکل کلوز کر کے ساری ورائٹی۔ تہانوں ساری ورائٹی ادھر پوری بچکانہ ملے گی۔ اگے آؤ جی، اگے آؤ، نال نال دکھائیو ساری، VIP ماحول سارا دکھاؤ جی۔ ماشاءاللہ جی، اعلیٰ کوالٹی اور معیار دے وچ کوئی کمپرومائز نہیں ہے۔ کوالٹی اور معیار دے وچ کوئی کمپرومائز نہیں کیتا گیا ڈار صاحب نے۔ تے کوالٹی جیہڑی ہے، کلر، خوبصورتی، ادھر جینٹس نیں جے، ایہہ بچیاں دے وی دیکھ لو، پنک کلر دیاں لگیاں، سارا کجھ۔ آؤ جی، اگے آ جاؤ جی، ڈار جی۔ ایہہ دیکھو جی، سارا بہترین ماحول، اعلیٰ کوالٹی والا۔ ماشاءاللہ۔ آ جاؤ جی، ادھر اگے آ جاؤ جی۔ ادھر اگے دکھاؤ جی لک ساری۔ ایہہ دیکھ لو جی، ایہہ بچیاں دے جیہڑے بورن بیبی ہوندے نا، ایہہ انہاں دی وی سرکار ہر شے، بچے سمجھ لو بورن ہونے توں لے کے تے اگوں فیر وڈا تے جتنا وی ہو جائے گا، تہانوں تے ساری ورائٹی ہے۔ تہانوں مکمل اسی، ایہہ پیمپر وی چل جاندا، جیہنوں نیپی کہندے نیں، جو وی کہندے نیں۔ ایہہ دکھاؤ جی ادھر ساری، ادھر شارٹ شوٹ وی جے سارے۔ واہ، بچیاں دے، وڈیاں دے شارٹ وی جے سرکار، VIP قسم دے۔ ادھر دکھاؤ جی سارا ماحول۔ ہن لو ہاں سرکار، ایہہ بٹ صاحب دے ناپ دی شرٹ آ گئی جے۔ بٹ صاحب، کے کہندے ہو؟ پرائس کے ہے جی ایہدی؟ پرائس ایہدی کوئی نہیں مینشن ہوئی۔ تے باقی جیہڑا جے پر بہت بہت بہترین کلر نیں، کپڑا وی بہت اچھا ہے۔ پولو، واہ، ایہہ کے ہے جی؟ لش، لش برانڈ جے سرکار، تکو VIP ماحول جے۔ ادھر آؤ جی، ایہہ دیکھو جی، بیلٹاں شیلٹاں وی ساریاں کوالٹی والا معیاری کم رکھیا ڈار صاحب نے سارا، ماشاءاللہ۔ سارا لش برانڈ جے بابا جی، بہترین ہے۔ ساکساں وی چیک کرو، اس توں بعد انڈر ویئر وی تہانوں اتھے ملن گے سارے۔ ادھر آؤ جی، ایہہ دکھاؤ جی بیگ، ایہہ بیگاں دی ورائٹی دیکھو، ماشاءاللہ، VIP، VIP۔ جیہڑے تسی، ادھر دکھاؤ، جیہڑے تسی لوک لے کے آندے نا باہروں، یورپ چوں، اگوں پچھوں دبئی چوں، بھائی جان، اوہی چیز تہانوں اتھے پاکستان دے وچ ملے گی۔ ادھر دیکھو جی، جہلم شہر وچ، ڈھوک جمعے وچ تہانوں ملے گی۔ نواں محلہ، اوہ سیم ہو گیا نا۔ ایہہ بیگ دکھاؤ جی سارے انہاں نوں، VIP۔ ایہہ دیکھو، ادھر ساڈا چاچو لے کے آؤندا، واہ۔ بہت اعلیٰ کوالٹی کم جے بابا جی۔ ادھر آؤ جی، ایہہ سارے بیگ دکھاؤ جی، سٹیپ بائی سٹیپ۔ ایہہ دیکھو جی، واہ۔ واہ جی۔ لو جی جناب، کہ وی جیہڑا جے تسی ورائٹی دیکھو ماشاءاللہ، تے بیگ دی بہت ورائٹی ہے، بہت VIP ہے، رش وی ہے، کسٹمر آ رہے۔ تے نال جیہڑا جے لیڈیز نیں، اسی اس سائیڈ تے کیمرہ نہیں مار رہے۔ تے ماشاءاللہ بہت ورائٹی ہے ادھر، وڈیاں دی ورائٹی جے ساری۔ جناب عالی، ایہہ تک لو، پینٹاں لگیاں۔ ڈار صاحب، کیہڑی پسند آیا جے؟ کٹورے شٹورے کیہڑے؟ اگے ہن تکو نا۔ لو جی، ڈار صاحب نے اپنی پسند وی دیکھنی شروع کر لئی ہے کہ وی جیہڑا نا ایہی پانا۔ ایہہ کھولو نا، اک پینٹ دکھاؤ نا ذرا دوستاں نوں، جیہڑی تہانوں پسند ہے۔ ایہہ تکو جی، ڈار صاحب کہندے جی مینوں ایہہ پسند ہے۔ واہ، ہیں؟ تہانوں کیہڑی چاہیدی ہے؟ اوہ ربڑ والی؟ اچھا، اچھا، اچھا۔ تے ماشاءاللہ جی، بہت ورائٹی ہے وڈیاں نکیاں دی ساری ہے۔ ٹریک سوٹ وی جے سارے آ، تک لو۔ ماشاءاللہ، VIP ماحول ہے، ڈار صاحب نے رکھیا تے بہت ورائٹی جی انہاں کول۔ تے ماشاءاللہ، ایہہ دیکھو، ایہہ جیہڑے ایکسٹرا پیس ہوندے نیں، کٹ پیس جیہنوں کہیا جاندا اے، کلے کلے جیہڑے، ایہہ اوہ وی ہول سیل تے بٹ صاحب نے لائے نیں۔ 450 روپیہ اونلی پر پیس اے، جیہڑے کٹ پیس پئے نیں۔ ماشاءاللہ وی آئی پی دکان اے بابا جی۔ تے سرکار ماحول لیندے آ۔ میں کہیا ایہہ کل اوپننگ ہوئی اے نا، کل اوپننگ ہوئی اے پرسوں۔ تے باقی تہانوں دکان دے اونر صاحب نال وی گفتگو کروانے آں۔ تے لو ہاں جی سرکار، شرٹ دی مکمل ورائٹی جے وی آئی پی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے ایہہ تکو جی مکمل ٹی شرٹاں، ایہہ جینز دی مکمل ورائٹی تہانوں میں ساری لک وکھا دتی اے نا دکان دی۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، بہت خوبصورت دکان اے، وی آئی پی۔ بٹ صاحب نے لوکیشن بنائی اے ماشاءاللہ۔ تے ہن ذرا اوہ تھوڑا کسٹمر نال ڈیل کر رہے نیں، تے فیر اس توں بعد انہاں کول لینے آں انٹرویو، تے فیر تہانوں دسنے آں انشاءاللہ۔ ویڈیو دے نال جڑے رہو، بڑا مزہ آئے گا۔ تے لو ہاں سنگیو، ماشاءاللہ دکان تہانوں اساں دکھا چھوڑی اے۔ تے ماشاءاللہ ساڈے بہت ہی پیارے بھائی کہہ سکدے ہو، ندیم ڈار صاحب۔ آلریڈی اسی انہاں دی پہلی ویڈیو وی بنا چکے ساں عید تے، تے تساں خیر انہاں جاندے ہی ہووگے سارے ماشاءاللہ۔ تے ایہہ ساڈے سمجھ لو جہلم شہر وچ نویں محلے وچ سرکار انہاں نے برانڈ لیاندا اے، کیہدی؟ لش، لش۔ لش برانڈ لیاندا اے تے سرکار کوالٹی بچیاں وڈیاں دے ساریاں دا جیہڑا تہانوں، تسی ویڈیو دیکھ چکے ہووگے۔ تے باقی جیہڑی کوئی رہندی کسر اے نا، ایہہ خود دکھان گے سرکار۔ ریٹ we مناسب، کوالٹی اعلیٰ، تے باقی نظام تسی چیک کر سکدے ہو۔ کیہ کہندے جی سرکار؟ سر، میں کہنا کہ کوئی وی بندہ وی آوے، ریٹس تے کوالٹی، کوئی ریٹس میں کہنا کہ انج دے لا دتے نیں کہ تہانوں باہر وی نہیں ملن لگے کسے عام دکان تے۔ ایہی گل اے، ایہی گل۔ باقی کوالٹی چ کوئی کمپرومائز نہیں اے، سب برانڈڈ چیزاں نیں انشاءاللہ۔ ایہی گل اے۔ تسی آؤ تے انشاءاللہ تسی واقعی کہو گے کہ ریٹس وغیرہ جیہڑے نیں بہت مناسب تے چیز وی کوالٹی والی اے۔ ایہی گل جے، ایہی گل جے۔ تے ہن تہانوں اگے پچھے بازاراں وچ جانے دی ضرورت کوئی نہیں اے۔ اپنے محلے وچ تہانوں برانڈڈ چیزاں بچیاں واسطے ملن گیاں، وڈیاں واسطے، بچیاں واسطے ملن گیاں۔ تے انشاءاللہ وقتاً فوقتاً دے نال نال فیر ہور انشاءاللہ امپروومنٹ ہوندی رہے گی۔ اوہ فیر نال نال تہانوں اپڈیٹ دیندے نیں۔ اگلے مہینے انشاءاللہ تعالیٰ اسی ونٹر دی بہت ساری ورائٹی ڈسپلے کر رہے آں۔ انشاءاللہ۔ بچیاں وڈیاں دی سب۔ اوہ وی انشاءاللہ جلے آئے گی تے تہانوں انشاءاللہ اسی اوہ وی اپلوڈ کراں گے انشاءاللہ تعالیٰ۔ تے امید کرنا کہ تہانوں ویڈیو پسند آئی ہووے گی۔ ویڈیو پسند آئے، لائک کرو تے دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ اس نوں شیئر کرو۔ تے اس ولاگ نوں اتھے اینڈ کر دینے۔ اسی نیک دعا کے ساتھ، اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ آمین۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض و مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ۔ لو you. ٹھیک ہے ڈاکٹر صاحب۔ اللہ حافظ۔